السلام علیکم سجنو تے بیلیو، طلحہ صاحب ولاگر تہاڈی خدمت چ حاضر آں جی۔ اللہ پاک دے کرم و فضل نال اج دا ولاگ کردے آں شروع۔ ماشاءاللہ جی، رمضان المبارک دا بابرکت مہینہ شروع ہو گیا۔ اج پہلا روزہ وا، روزہ ماشاءاللہ رکھیا وا، ٹھیک آ۔ 8:30 the time آ تے دانے بھیون چلے آں چکی تے، تے آٹا ختم ہون والا وا۔ تے ولاگ بہت اچھا بنن والا، چینل سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو، لائک کر دیو۔ چشتیاں وی جانا، چلھے خراب ہوئے آ، سیٹ کراؤن جانے آ۔ ولاگ بہت اچھا بنن والا، اینڈ تک لازمی دیکھیا جے۔ چلدے آں جی فیر آٹا بھیون۔ آہ جی، تھیلے دا وزن ہو گیا وا 44 کلو، 25 گرام ہو گیا۔ جی دوستو، دانے بھیا کے تے واپسی ہن جا رہے آں۔ چشتیاں پہنچ گئے دوستو، جتیاں دی دکان تے آئے آں۔ اک جتی تبدیل کراؤنی سی، کل لے کے گئے سی، ایہہ نمبر چھوٹا نکل آیا سیگا تے ہن 8 نمبر لین آئے آں۔ شاپر چ پا دے یار۔ چشتیاں مین بازار ہے کہ جامع بازار، جامع مسجد والا بازار۔ لو جی، جتی تبدیل کرا لئی آ تے ہن چلھے سیٹ کراواں گے۔ چلھے سیٹ کراؤن توں بعد دو تن چیزاں لینیاں، اوہ لے کے فیر چلدے آں گھر۔ جتیاں لا رہے، ویکھ لو جی، چن کے بڑی محنت نال۔ ہیلو۔ ایہہ چلھا سیٹ ہو رہیا وا۔ چشتیاں آ گئے سی اسیں تے چلھا سیٹ ہو رہیا۔ لو جی، سارا سامان لے لو کے، چلھے سیٹ کرا کے، آہ کوئی سبزی وغیرہ لئی سی، اوہ لے کے تے ہن واپسی نوں جا رہے آں جی۔ گھر واپسی آ گئے آں تے ہن چلدے آں ہاتھے ول نوں۔ لو جی، بیٹھک چ لگدا کوئی بندے آئے آ تے بیٹھک چ پہلاں چلدے آں۔ بیٹھک چ مہمان چلے گئے آ تے ہن آ گئے احاطے دے وچ تے بندے وی پٹھے پُٹھے لے کے آ گئے آ، پٹھے کتر لئے آ روزہ کر کے۔ کم تھوڑا جیہا حساب کتاب نال روزے دا کر کے کم تھوڑا ہو گیا وا ہن، پر پٹھے لیاؤنے کتر کے تے بس مربعے دا باقی کم بند کیتا فی الحال۔ ہاں وی کداں؟ شکر الحمدللہ۔ لو جی، پٹھے کترے گئے آ۔ ہن جھٹ ریسٹ کر لو۔ روزہ وی بندے دا اک دا ہیگا، اک نے تے نہیں رکھیا تے اوہ صبح رکھے گا جی۔ لو جی دوستو، کپڑے بدل کے وضو کیتا تے نماز ظہر پڑھ کے آئے آں جی ہن، تے ہن جھٹ آرام کردے آں، فیر انشاءاللہ تعالیٰ نماز عصر ٹائم تہاڈے نال ملاقات ہوندی اے۔ لو جی، جھٹ آرام کیتا 2-3 گھنٹے تے ہن واپسی احاطے چ آ گئے آں تے نماز عصر نوں تقریباً 1 گھنٹہ پیا وا فیر، تے جھٹ احاطے چلدے آں، ایتھے کی ہو رہیا۔ روزہ وی اج کافی لگ رہیا کیوں پہلا کر کے۔ لو جی، فی الحال ڈیرے وی کوئی محفل نہیں لگی، اودھر بابا حقہ دھر رہیا وا تے روزے کر کے محفل فیر عصر توں بعد لگدی اے۔ میں کل نوں کڈھا لینا۔ توڑی؟ ہور۔ نماز عصر پڑھ کے واپسی آ گئے سی احاطے دے وچ تے ایتھے لاہ رہے آ بندے بیر۔ ایہہ روزے آ ساریاں دے، لیکن افطاری واسطے لاہ رہے آ بیر پکے کر کے۔ اوہ دیکھ لو جی، ایہہ افطاری واسطے بیر اکٹھے کر رہے سارے ای۔ گھراں وچ اوہ ہو رہیاں وا، ٹھیک آ، کیونکہ روزے the time تھوڑا ای رہ گیا وا، اس کر کے جلدی جلدی کم نبڑ جاوے، فیر افطاری the time ہون والا۔ ہاں جی، ایہہ روزہ اج پہلا سی نا، تاں کر کے لگیا کافی۔ امید کردا دوستاں نوں اج دا ولاگ بہت اچھا لگا ہووے گا۔ چینل نوں سبسکرائب کر دیو، ویڈیو نوں شیئر کر دیو، لائک کر دیو۔ روزہ کھلن نوں ٹائم رہ گیا جی صرف 16 منٹ۔ ٹھیک آ، تے ماشاءاللہ بہت اچھا روزہ گزریا۔ امید کردا باقی دوستاں دا روزہ وی اچھا گزریا ہووے گا۔ تے نماز قائم کرو، روزہ رکھو۔ انشاءاللہ تعالیٰ اگلے ولاگ چ ملدے آں۔ اللہ حافظ۔ اللہ تہاڈا حامی ناصر ہووے۔ چلدے آں جی فیر، افطاری the time تھوڑا رہ گیا۔